ابتدت مع صدر الحجة الكبار. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة من الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تزكنه وارزق طوان وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجك من آل محمد. اجازت ہے بابا نوکر شروع کر. ماشاء اللہ لولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات یار میرا تو بجردا بن دے زہارا جایا خاک شفا دے پے برکے مظلوم دیا مو بسم اللہ کرا خاک شفا دے پے برکے مظلوم دیا مو تر لایا رج رنیا نرنیا نہ اپنے ہے وہ قسمت تے تے ماں دیا بھر جایا آزان فجر دی ملدی پی کل پور نرسیا. مرحبا. میں بسم اللہ کراں. جڑا بندہ ہن تک ہے نہیں کر سنگا نیاز حسین اتنی ہے ضرور کر چھوڑے تیرے نال لازادار گواہ بن ونجے شام غریباں ڈھلیے سائدانیاں دے برکے ڈھل گئے بزرگ وین پڑھدے آدھے یاراں دا ڈی چڑھے بھیڑی بھرا دیا لاش تے سمے علی دی بے اولاد دی سارے سمجھ دیو علی دی بے اولاد دی بھرا دی لاش تے آئیے حسین دی لاش تے سین وین کیڑا کیتے بزرگاں دا وین کل سوم بی بی نے وین کیتا چوما ہاتھ مظلوم بھرا دے تیرے مقصد زبایا عظیم دے وچ کیتے ہر بی بی امداد جڑا ہن تک نہ رونا رونیے تے رو کے دے ناراض نہ تھیویں میں حصے تو محروم رہا ماں او ہم ویرن پہ اولاد میری ایک چادر کو بہو سمجھے وہ جڑی لہ گئی وچ سہارا